الحمدللہ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب درود شریف ذوق شوق کے نال با آواز بلند درود شریف پڑھے تمام دوست الصلاۃ والسلام علیکہ یا سید جھوم جھوم کے بڑے عقیدت اور احترام دے نال سرکار دی بارگاہ درود و سلام پڑھو برادران اسلام و طریقت، اللہ تبارک و تعالی جل وعلا اور اس دے پیارے حبیب کریم صلی اللہ علیہ وسلم دے بے پناہ احسانات اور کرم نوازی ہے کہ بارگاہ چوسن توفیق بخشی اج اس ولی کامل دے قرب و جوار دے اندر انہاں دے خدمت دے اندر بیٹھ کے ساری رات نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نورانی ذکر سنیا، نعت خوانان حضرات نے، نقیب محفل نے، علماء نے اپنے اپنے نورانی انداز دے اندر توانو سانو سرکار کریم علیہ السلام دی محبت بھری گفتگو، اشعار اور ذکر خیر سنایا۔ اس ذکر نو سن کے یقیناً ساڑھے قلب منور ہوئے اور ایمان نو تازگی نصیب ہوئی۔ چونکہ نماز دا وقت ہے، واز دا تو چونکہ ٹائم نہیں، نالے ماشاءاللہ اتنی جامع اور مدلل اور بڑی احسن گفتگو اسا اور تسا سماعت کر لئیے، لیکن احباب نو ایک بات دا علم ہونا چاہیے کہ حضرت نے، مفتی صاحب نے، انہاں تو پہلے فاضل نوجوان نے اور قبلہ نعیمی صاحب نے جو بھی گفتگو فرمائی، اگر اس نو چند لفظاں چ بیان کیتا جاوے تو اے سارا فیض اس نو ہی ملدا ہے جڑا صاحب نسبت ہے۔ نسبت تو باہر کچھ نہیں رکھیا میرے دوستو۔ ساڑھے کامل مرشد کریم حضرت سائیں بادشاہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کریم پاکائی، طہارت، پاکیزگی دے اندر علماء آپ دی مثال دیندے سن، لیکن ایک دفعہ ایک عجیب نظارہ دیکھیا لوگاں نے کہ آپ حضور اپنے دروازے مبارک تو باہر آ کے ایک کتے نو اپنے ہاتھ دے نال حضور روٹی کھلا رہے ہیں۔ آپ حضرات نو پتہ ہے کہ کتے دی عادت ہوندی ہے کہ وہ جدوں کھاندا ہے تے نال زبان بھی ماردا ہے۔ حضور دے اس غلام نے جدوں وہ روٹی کھوائی تے کتے دی زبان کچھ آپ دے انگلیاں تے بھی لگ رہی ہے۔ فقیران نے جدوں غور کیتا تے حیران ہو گئے کہ سائیں نفاست، طہارت اور پاکیزگی دی ایک مثال ہے، اج حضور نے یہ جڑا معاملہ اچانک کیتا ہے، اسی خادم موجود ہاں لیکن آپ خود اس کتے نو روٹی کھوا رہے نے۔ ایک خادم اس نے عرض کر دیتی دست بستہ، اس نے عرض کی تھی قبلہ ایک ہی معاملہ ہے کہ اس کتے نو آج حضور خود کھانا کھوا رہے ہو، خود روٹی کھوا رہے ہو، آپ نے جو ارشاد فرمایا تو آڑے ساڑے واسطے سبق ہے۔ آپ نے فرمایا کیا کریں یہ در جو نہیں چھوڑتا ہے۔ آپ نے فرمایا کیا کریں یہ در جو نہیں چھوڑتا ہے۔
میرے بھائی اے صالحین دی نسبت اور اے قرب اور اینا دے زیر سایہ جو لمحات گزرن، میرے دادا مرشد حضرت پیر سائیں روزہ دھنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے جوان سال ایک دن اپنے گھوڑے تے شکار کر دے اس علاقے چلے گئے جتھے شکار کرنا ممنوع ایسی. بادشاہ نے اتھو دے حاکم نے اے سختی دے نال اعلان کیتا سی کہ زمین دے اس حصے دے اندر کوئی بندہ آ کے شکار نہ کرے. آپ دے صاحبزادے حضرت پیر سائیں دے اس مقام تے چلے گئے، جڑے نوکر ہے سن ہرکارے بادشاہ دے، انہوں نے آپ دا ادب کیتا، کچھ نہ آکھیا، لیکن جا کے بادشاہ نو شکایت لائی تے جا کے آکھیا جناب آپ دے منع کرن دے باوجود حضرت پیر سائیں دے بیٹے او آئے نے اور جناب دے اس منع کردہ علاقے دے اندر آ کے انہوں نے شکار کیتا ہے. بادشاہ نو اتھو دے حاکم نو ریاست دے جو والی ایسی ظاہری اس نو بڑا جلال آیا، غصہ آیا اور وہ اپنے خادم نو بھیجدا ہے تے جا کے آکھدا ہے پیر سائیں نو کہہ دے، توجہ ہے بھائی، حضرت پیر سائیں نو کہہ دے کہ حاکم آکھدا ہے کیونکہ تسی میرے پڑوسی ہو. کون ہو؟ سندھی چ بول دے نے پڑوسی نو پاڑے والا. تسی میرے پڑوسی ہو، اس وجہ تو میں تہاڈا لحاظ کر گیا، ورنہ میں تانوں دساں آ کے اس نے بے ادبی دا جملے ادا کیا، اور کچھ نہیں کیا، اتنا کہہ کے خاموش ہو گیا چونکہ تسی میرے پڑوس وچ ہو اس وجہ تو میں خاموش ہو گیا، تسی میرے پاڑے والے ہو. میرے بھائیو اس خادم نے آ کے یہی گل تواڈے تے ساڈے دادا مرشد حضرت پیر سائیں روزہ دھنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول آ کے کہہ دیتی، حضور حاکم میں گل کردا ہے. آپ لجپال نے جدوں میں گل سنی تے آپ دا چہرہ سرخ ہو گیا تے جلال آیا. آپ نے فرمایا جا کے اپنے حاکم نو دس دے اسی او دے پاڑے والے نہیں ہاں، اسی او دے پڑوسی نہیں، او ساڈا پڑوسی. آپ فرمایا انہوں آکھ دے جیڑا کچھ اس کرنا ہے وہ کر لے. جدوں میں پیغام جا کے پہنچایا نا دوستو تے حاکم دے جدوں کرنا چی آواز اور جملے حضور دے آئے، فوراں دوڑیا تے آ کے میرے سائیاں دے قدمیں گر گیا. آ کے آکھن لگا کہ بلا تساں سچ فرمایا ہے، تسی میرے پڑوس وچ نہیں، میں تواڈے پڑوس وچ ہاں، اور میں میری بے ادبی دی معافی دیتی جائے. میرے بھائی جڑے عرض کرن دا جو مقصد ہے، جنہاں دی لو، جنہاں دے قلب دا رخ، جنہاں دے قلوب و اذہان دے اندر اللہ سے جل شانہ دا ذکر فکر اور میرے سرکار دی محبت معجزن ہے، اللہ دی عزت و جلال دی قسمیں تمام دنیا ایک پاسے ہو جاوے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے میرے مرشد دے جملے نے آپ نے فرمایا حضور دے امت اور حضور دے فقیر دا ایک وال بھی کوئی ڈنگا نہیں کر سکتا. جتھے اتنا بڑا آسرا ہوئے، اتنا بڑا دلاسا ہوئے، جتھے حضرت مفتی صاحب نے کتنی سونی گل لگے فرمائی اپنے بیان دے اندر کہ حضور دا غلام ہو کے تے پھر در در تے گدائی کرے، وہ کیسی غلامی ہے، وہ کیسی نسبت ہے. سندھ دے وڈیرے ایک دن کٹھے ہوئے، میٹنگ ہوئی، انہوں نے آکھیا سیاسی انہوں دا اکٹھ ہے سی، اور اس اکٹھ دے اندر وہ کہن لگے کہ تمام سیاسی ڈیریاں تھے، تمام ذات پات دے لوگ آندے نے، امیر و غریب آندے نے، شاہ و گدا چل کے آندے نے، لیکن یار ایک گل دی سمجھ نہیں آئی. اساں جدوں بھی بلایا ہے، جدوں بھی اکٹھ ہویا ہے، یہ سبز تاج والے کدی ساڈے ڈیریاں تے چل کے نہیں آئے. اس دی حکمت سمجھ نہیں آئی. او دے وچ حضور دا ایک فقیر خادم موجودہ، اس نے کہا میاں او دی وجہ ہے انہاں دا جج بھی تے انہاں دا وکیل بھی تے انہاں دا سارا کچھ جڑا ہے او انہاں دا مرشد و مولا ہے. انہاں دا تعلق قلبی حبی صرف دکھاون دا نہیں ہے، بلکہ حقیقت دے اندر اے اپنے مرشد دے فرمان دے اتے قربان ہے. تواڈے اور ساڈے پیشوا محبوب مرشد کریم تابعداری دی مثال جو دینا چاہنا، میں نو آپ حضرات دی تھکاوٹ دا بھی احساس ہے، ساری رات بہن دا بھی احساس ہے، لیکن دو گلاں ٹوٹیاں پھٹیاں عرض کرنیاں اس واسطے ضروری نے کہ
اے ساری رات بیٹھن دا سانو پتہ چل جائے، اس دا مقصد سمجھ آ جائے، اور جدوں اسی اتھوں اٹھیے تے اپنے دامن دے اندر عمل دا فیض اور خیرات پا کے اٹھیے۔ میرے کامل مرشد فرماندے سن طالبین نو، سالکین نو، مریدین نو، بیٹا سگریٹ نہیں پینی۔ کی فرماندے سن؟ حضرت مریداں تک پیغام پہنچیا کہ پیشوا نے منع کر دیتا ہے سگریٹ نہیں پینی۔ بیلیو سگریٹ خالی چھڑ سکدے سن، لیکن زمیندار ایسن، وائی وال ایسن، آپ دے مرید بڑے بڑے نواب ایسن، زمینہ دے اندر تمباکو کاشت کر دے سن۔ جدو مرشد کریم دا پیغام مل گیا کہ سائیاں فرمایا ہے تمباکو سگریٹ نہیں استعمال کرنا، حضرت دے مریدہ نے اپنی زمینہ دے اندر تمباکو گڈنا ہی چھڑ دیتا۔ فرمایا جیڑی شاہ مرشد نو پسند نہیں، جیڑی چیز محبوب نو پسند نہیں، اگر وہ ساڑھے واسطے منائے تے اسی وہ زہر اگے بھی کیوں تقسیم کریے۔ میرے بھائی اس چیز تو سمجھ لگی کہ جیڑا اپنے شیخ دے فرمان دے اتے عمل کردہ ہے، خالی زبان اور زبانی جمع خرچ دے نال گل نہیں بننی میرے دوستا۔ اصل جو معاملہ ہے وہ یہ ہے، میرے پیر دا ایک مرید ذات دا ماچھی، کئی دفعہ پہلے بھی بیان عرض کیتا، حضور دے ہاتھ ہاتھ دیتے، سائیاں فرمایا بدکاری نہ کر سیں، حضور دے ہاتھ مرشد دا دیدار ہو رہا تے نال پیدا قبلہ نہ کر سیں۔ آ فرمایا جھوٹ نہ بول سیں، آکھنے لگا قبلہ جھوٹ نہ بول ساں، فرمایا کسے دا حق، توجہ ہے، فرمایا کسے دا حق نہ کھاساں، شیخ دا ہاتھ چاہتے فرمایا قبلہ نہ کھاساں۔ تمام جو ممنوعات ہے سن اس تو منع کیتا، بد نگاہی تو، بد کرداری تو، بے حیائی تو، جدو منع کر دیتا تو مڑ فرمایا بیٹا آئے کم کر سے، نماز پڑھ سے، روزہ رکھ سے، ذکر شریف کر سے، اللہ اللہ کر سے، تمام احکامات دیتے، فرمایا قبلہ قربانہ کر ساں۔ میرے بھائیو زبان دے نال تا ہر کوئی یاد آئے، کمزور آدمیاں پڑوسی بھی انہوں نہیں سی جاندہ، جدو سائیاں دے احکامات سنے، او احکامات جو ارشاد ربانی نے اور سید عالم صلی اللہ علیہ وسلم دی ہدایات سن، ساری زندگی اس ماچھی نے جڑے کم مرشد نے منع کیتے او کم نہیں کیتے، تے جڑے کمہ دا مالکہ نے حکم دیتا او کم انہاں دا ناغا نہیں کیتا، تے میں تو اندساں پھر وہ عام نہ رہ گیا، کئی پیران دا پیر بن گیا، وہ بھی کامل ہو گیا، وہ دے اتے بھی مہربانی ہو گئی۔ اگر رب کریم دی ذات دے نال نسبت کامل ہو جاوے تے پھر زمانے والے دا ڈر نہیں رہندا، ایک آسا پھر در در تے انسان گدائی واسطے نہیں اڈدا، ہووے حضور دا منگتا تے پھر سرکار دا در چھوڑ کے غیر اگے دامن اڈے۔ میرے مرشد کریم دے ایک مرید سید یعقوب علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، میرے وہ آپ طریقت دے اندر استاد بھی سن اور میرے پیر بھائی بھی سن، بڑے حضرت صاحب دے خادم سن۔ حاج دا فام اتھو دا گورنر ایسی آپ دے پڑوس دا مخدوم صاحب بڑے مشہور نے اتھو رحیم یار خان دے، وہ گورنر بنیا، او دے کل کچھ حج دے فام آئے، یعنی فری حج کروا سکدا کچھ لوگاں نو۔ شاہ صاحب خود کہن لگے میرا او دے نال تعلق آ کہ دے نال، یاد کے سن دے پہ 2-4 منٹ برداشت کرو، نماز پڑھنی تو پھر انشاءاللہ اجازت ہو جائے گی۔ مخدوم صاحب دے کول میں چلا گیا، جا کے آکھیا مخدوم صاحب توڑے کول حج دے فام نے، تے مخدوم صاحب آکھیا جناب کوئی حرج نہیں، ایک میرے طرف قبول کرو، تسی بھی جاؤ حج تے۔ شاہ صاحب اے میں نے خود گل سنائی، مخدوم صاحب میں نے فام دیتا، میں حج دا خواب سجا کے بڑا راضی راضی گھر آیا، جدو رات بستر تے لیٹیا تے مرشد کریم دی زیارت ہوئی تے سرکار ناراض نہیں، بڑے مرشد کریم سائیں بادشاہ آپ ناراض نہیں، کیوں ناراض نہیں؟ فرمایا میرا ہو کہ تے غیر کو منگنا، گورنر دے دروازے تے جانا، فقیر ساڈا میں کوئی گورنر ہوئے یا وزیر اعلیٰ ہوئے یا وزیر اعظم ہوئے یا دنیا دا بادشاہ ہوئے، جیڑا مدینے والے محبوب دا غلام ہے وہ کسے غیر دے جا کے تلی نہیں اڑ۔ برادران اسلام و طریقت اس گل تو تہاڈے ساڈے واسطے بڑا سبق ہے۔ اگر سرکار کریم علیہ السلام دی ذات گرامی دے نال کامل نسبت ہے
تے پھر ڈر کس بات دا ہے؟ پھر اے دنیا دے جڑے منگتے نے اور دنیا دے جڑے سگ نے سگانے دنیا انہاں دے کولوں ڈرنا، اور کدی مال دے نوالے تو تنگ آ کے روٹی دا اگر کدی ٹکڑا کدی کم مل جاوے تے غیر اگے دامن پھیلانا ہے جڑا ساری زندگی کھلاندا ہے، جس نے مٹھیاں کھلائیاں نے کدی کڑوی بھی ملے تے منہ نہ بنایا کر۔ مرشد کریم دی بات عرض کراں، آپ حضور دے سامنے طرح طرح دے توہم آندے سن۔ علماء نے ایک دن اعتراض کر لیا، حضور پرانے زمانے دے فقراء ہوندے سن تے سادہ کھانے کھاندے سن، اے وی قسم دے کھانے لگے نے، حضور اے دی گنجائش کتھوں نکل آئیے؟ جو تواڈے تے ساڈے پیشوا نے جملہ فرمایا یاد کر لے سو۔ آپ نے فرمایا ہم طعام کو نہیں دیکھتے۔ آپ نے کی فرمایا؟ ہم طعام کو نہیں دیکھتے، ہم اس ہاتھ مبارک کو دیکھتے ہیں جس ہاتھ سے ہمیں یہ نعمتیں ملتی ہیں۔ ہم اس ہاتھ کو دیکھتے ہیں۔ جب حضور نے جملہ کیتا بھائی مٹھا مٹھا ملے تو ہر کوئی کھا لیندہ نا، لیکن اگر کڑوا ملے تو پھر ہاتھ مبارک دوتے ایمان ہوئے تو پھر کڑوا بھی ویسے ہی مزہ لے کے کھانا چاہیے نا جی میں مٹھا کھانا چاہیے۔ او بات سنو، ایک دن حضور ایک جگہ تے تشریف لے گئے، بجلی کوئی نہیں ہوندی، لائٹ کوئی نہیں ہوندی۔ آپ کریم جدوں گئے تے اندھیرے دے اندر جماعت دے لوگاں نے گھر والیاں نے دودھ دے اندر چینی دی بجائے نمک ملا دیتا تے آپ مٹھا زیادہ پسند کر دے سن۔ میں تو اڈے کول پوچھنا اگر ایک گلاس دودھ دے اندر 2 چمچ نمک ڈال دیتا جائے تو وہ کوئی پیون والی چیز ہو سی؟ انہوں نے نمک ملایا، حضور نو پیش کیتا، سرکار خوش ہو کے پی گئے۔ دوسرا گلاس پیش کیتا، حضور دوسرا بھی پی گئے۔ حضرت سخی